سماعت اربع جرا مشرق مغرب شمال و جنوب انہاں دا کوئی تصور کوئی نہیں اوتے اللہ دی ذات ہے یا مصطفیٰ دی ذات ہے جدوں میرے کملی والے فرماندے میں رب دی بارگاہ دے وچ اتنا کو قریب ہو گیا اللہ نے سورہ نجم دے اندر خود بیان فرمایا ثم دنا فتدلى فقال قاب قوسین او ادنا فرمایا اتنے قریب ہو گیا اتنے قریب ہو گیا جب دو میانہ آپس کے اندر پہیاں ہون آپس کے اندر دو میانہ قریب ہو جان انج کر کے اللہ تے اللہ دا سونا آپس قریب ہو گئے ایک قرب خاص دیاں گلاں نے تے خاصاں نو سمجھ آونیاں نے تے عام بندے نو سمجھ نہیں ہون کہنے یہ کی ہو گیا اے نبی پاک دو معراج ہو رہی ہے اللہ حضرت بول فرما کے نے فرمایا وہی لا مکان کے مکی ہوئے بولو وہی لا مکان کے مکی ہوئے سر عرش تخت نشین ہوئے یہ نبی ہے جن کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں بلغ العلا پالو پالو محبت نال پالو بلغ العلا بکمالہ کشف دجا بجمال حسنت جمیع خصالہ صلو علیہ اللہ دل فرمان دینے جو عرش بھی بنے ہوئے اے بھی میرے مصطفیٰ واسے بنے ہیں جو اللہ بھی بنی ہے اے بھی مصطفیٰ واسے بنے ہیں جری قلم بھی بنی ہے اے بھی مصطفیٰ واسے بنی ہے آپ فرمان دے اللہ مقام بھی اللہ نے نبی پاک واسے بنایا فرما وہی لا مقام کے مکی ہوئے سر عرش تخت نشی ہوئے یہ نبی ہے جن کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں آپ فرمان دے اللہ واسطے کوئی جگہ قید کرنا ضروری نہیں اگر کوئی بندہ اللہ واسطے ایک جگہ متعین کرے گا وہ اللہ واسطے وجود مننے گا پھر اللہ تبارک و تعالی دے وجود نو اس جگہ دے وچ احاطہ مننے گا محدود مننے گا اللہ دی ذات دے بارے اے کوئی عقیدہ وے اے نہیں کہہ سکدے اللہ آسماناں تے وے یا اللہ زمین تے وے عقیدے دی گل ذہن دے اندر رکھو اللہ دے بارے یہی کہنے ہاں اللہ دے سامنے پوری کائنات ہوئے اللہ اپنی شان دے مطابق اللہ دے انوار و تجلیات موجود نے اللہ نور السماوات والارض اللہ فرماندہ وے اس زمین آسمان اللہ دے نور دے شاہکار نے ایک گل عقیدے دی دین دے اندر رہے گی اللہ واسطے جڑا بندہ کہے نا اوپر خدا اے کفری عقل میں دین دے اندر رکھو اللہ واسطے ایک جگہ متعین نہیں کر سکتے اللہ رب العالمین یہ عقیدے دی شرح قائد نسبیت درس نظامی دے 7ویں سال کے اندر جڑے عالم دے کورس سے کتاب پڑھائی جاندی نا عقائد او دے بارے بالکل واضح طور تے لیکن اللہ واسطے سمت نہیں متعین کر سکتے اللہ واسطے جگہ متعین نہیں کر سکتے اللہ واسطے اسی قیودات نہیں لا سکتے اسی حدود نہیں لا سکتے اللہ دی ذات اپنی شان دے مطابق موجود ہے وہ جلوے ہر جگہ تے موجود نے وہ کدی اپنے جلویاں دا شاہکار وکھاوے تو جناب موسیٰ نو کوہ تور دے ہوتے اپنی تجلی نازل کر کے وکھا دیندہ ہے وہ اپنی قدرت شاہکار وکھاوے تو جناب عیسیٰ نو بغیر باپ تو انہاں نو جناب عیسیٰ نو پیدا فرما دیندہ ہے اگر اپنی قدرت دا شاہکار وکھاوے تو بغیر مائی باپ تو جناب آدم نو تخلیق فرما دیندہ ہے اگر اپنی قدرت دا شاہکار وکھاوے تو جناب اسماعیل دی اس جگہ تے جتے چھری چلائی جا رہی سی
سی اللہ جنت دا مہنڈا بھیج دیندا وے اگر اپنی قدرت دا شاہکار وکھا دے تے مسجد حرام تو مسجد اقصی تک اتوں آسمان دنیا تک پھر آسمان دنیا تو لا مکان تک لا مکان تو عرش اولا تک اور عرش اولا تو اپنے قرب خاص کے اندر اپنے سونے نو بلا کے اپنا دیدار کروا دے او دے قدرت شاہکار نے جاویں اللہ نے دیگر قدرت شاہکار بھی کھائے نے اسی طرح رب نے اپنے یار نو معراج تے بلا کے رب نے اپنی قدرت شاہکار بکھایا ہے تو تاہی رب نے پہلا جملہ ہی بولیا کہ سبحان اللہ دی فرمایا پاک کیوں ذات کیری ذات جن نے اپنے بندے نو سیر کروائی ہے فرمایا یہ نسبت میرے وال ویکھ لیا جے کیونکہ میری قدرت نو اگر تسا منتے ہو تو پھر میری قدرت جڑے دیگر شاہکار نے انہاں وچوں اے بھی شاہکار قدرت خدا بندی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اتنا لمبا چونڈا میرے آقا فاصلہ جڑا طے فرما کے تے امام الانبیاء معراج کر کے پھر واپس بھی تشریف لے کے آ گئے نے بابا دا کہو سبحان اللہ سمجھ آ رہی ہے کوئی سپیکر کا ایشو تو نہیں پریشانی تو اچھا اچھا آپ سب ویکھ لو اے اللہ دے نبی دی معراج سمجھ آ رہی ہے نا یہ سمجھ آ رہی بولو سبحان اللہ کہو پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے قرب خاص میں چلے گئے کتے چلے گئے قرب خاص میں چلے گئے تے رب دے نال میرے نبی پاک علیہ السلام دی ملاقات ہے ایک نے میزبان اور ایک وے مہمان میزبان کائنات دا رب ہے تے مہمان جڑا وے او عرش اولا دا مالک ہے میرا نبی پاک علیہ الصلوۃ والسلام اے عرش دے اصل اللہ نے اپنے محبوب نو ہر چیز عطا فرمائی ہے نا یہ ساڈا ایمان تے عقیدہ ہے تے نبی پاک علیہ السلام دا رب دے نال ملاقات ہو رہی ہے تے اللہ فرمایا سونیا آ گئے ہو جی رب العالمین آ گئے ہاں فرمایا سونیا میرے واسطے کی لے کے آئے ہو یار کو جاوے تو کوئی گفٹ لے ہوندا ہے نا کوئی تحفہ لے کے ہوندا ہے فرمایا سونیا میرے واسطے کی لے کے ہو میرے کریم آقا نے رب العالمین دی بارگاہ وچ عرض کیتی ہے ماں اے رب العالمین تو کائنات دا خالق و مالک ہے جیڑی بھی چیز تیری ہے ہر چیز دا مالک تو ہے سونے ربا میں تیری بارگاہ دے اندر اپنی عاجزی لے کے آیا ان کی ساری لے کے آیا یا رب العالمین میں تیری بارگاہ دے اندر عجز لے کے آیا کملی والے نے اللہ دی بارگاہ دے وچ ایک کلمات پڑھے نے ہر حضور عرض کر دے نے التحیات للہ والصلوات والطیبات میرے کریم آقا نے رب العالمین دی بارگاہ دے اندر ایک جملے بولے نے التحیات سارے یہ سا پڑھنے التحیات دا ترجمہ سنو اللہ رب العالمین دی بارگاہ چ امام الانبیاء فرماندے نے یا اللہ جڑیاں میری قولی عبادتاں نے قولی عبادت کینو آکھیا جاندا ہے جڑا زبان دے نال بندہ کوئی بھی عبادت دے جملے بولے انہاں نوں قولی عبادت کہا جاندا ہے یا اللہ میری مالی عبادت تیرے راہ دے وچ خرچ کرنا یا اللہ وہ ساری عبادتاں تیرے واسطے نے اور تیری تیسری عبادت بدنی عبادت بندہ جسم دے نال رکوع سجود کردا وے اپنے رب دی بارگاہ وچ سجدہ ریز ہو کے اونوں کہندا سبحان ربی الاعلی سونیا تو سب تو عرفہ بھی ہے تو سب تو بلند بھی ہے فرمایا اللہ دی بارگاہ دے اندر میرے آقا نے تین قسماں دی عبادت دا ذکر فرمایا التحیات للہ والصلوات والطیبات یا اللہ میری قولی عبادتاں او بھی تیرے واسطے میری مالی عبادتاں او بھی تیرے واسطے میری بدنی عبادتاں او بھی تیرے واسطے یا اللہ میں تحفہ لے کے آیا اگو کائنات دا رب وے جڑا میزبان مصطفیٰ وے کائنات دا رب وے اپنی شان دے مطابق اللہ نے کلام فرمایا وے التحیات جڑی 22 قسم دیاں حدیثاں نے جڑیاں التحیات دے متعلق جڑیاں امام الانبیاء نے بیان فرمائیاں جڑی التحیات اسا نماز پڑھنے حضرت عبداللہ ابن مسعود تو مروی ہے جڑی اسا التحیات پڑھنے میرے کریم آقا فرماندے نے جدوں میں رب دی بارگاہ وچ عرض کیتی سونیا میریاں ساریاں عبادتاں تیرے
میرے واسطے نے اگوں آواز قدرت آندی ہے اور سامنے بیٹھ کے اللہ اپنے یار نو کہندا وے السلام علیکہ ایھا النبی، اے نبی تیرے تے سلام ہوے، اے نبی تیرے تے، بولو بولو سبحان اللہ بولو ذرا، اے نبی تیرے تے سلام ہوے، السلام علیکہ ایھا النبی، اے نبی تیرے تے سلام ہوے، ورحمت اللہ وبرکاتہ، اللہ دیاں رحمتاں بھی نازل ہون، اللہ دیاں برکتاں بھی نازل ہون۔ جدوں امام الانبیاء فرماندے نے اے اللہ نے مینوں اگوں تحفہ دتا وے، گفٹ فار گاڈ دی صورت دے اندر اے چیز ملی ہے، نبی دے اوتے جدوں اللہ نے سلام پڑھیا ہے اس مقام تے جا کے بھی میرے آقا نو اپنے غلام یاد آ گئے، نبی پاک نو اپنے غلاماں دی یاد آ گئی۔ کملی والے نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی سونے ربا السلام علینا وعلی عباد اللہ الصالحین، یا اللہ میرے تے بھی سلام ہوے اور قیامت تک جننے بھی میرے امتی جڑے صالحین نے یا اللہ انہاں تے بھی تیرا سلام ہوے۔ وہ صالحین اللہ دے ولی نے، داتا علی اجمیری، خواجہ معین الدین اجمیری، انہاں دے صالح ہون تے کسے نوں شک ہے؟ خواجہ معین الدین اجمیری دے اگر صالح اور نیک ہون تے کسے نوں شک ہے؟ بابا فرید الدین گنج شکر، میاں شیر محمد تاجدار شرق پور دے صالح تے متقی ہون تے کسے نوں شک وے؟ اور جیسے جنہاں ذاتاں تے امام الانبیاء معراج دی رات قیامت تک جننے بھی صالحین نے نبی پاک نے سارے تے رب دی بارگاہ وچ کھلو کے آکھیا سونیا انہاں تے بھی تیرا سلام ہوے۔ میرے نبی پاک علیہ السلام رب دی بارگاہ دے اندر اے پتہ نہیں کتنیاں صدیاں گزر گئیاں، امام الانبیاء اللہ دا دیدار بھی کر رہے ہیں اور نبی پاک علیہ السلام دا دیدار رب کر رہے ہیں۔ اے دونوں ذاتاں موجود نے، ویکھن والے نے بس انہاں کو جانیا تے آکھیا انہیں آکھیا دونوں ملنے پیارے پردے اٹھ گئے نے سارے، دونوں ملنے پیارے پردے اٹھ گئے نے سارے، بیٹھے کر دے نظارے کوئی رجدائی نہیں، او دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں، کوئی ایہو جہا سونا جگ چوں لبدائی نہیں۔ امام الانبیاء فرماندے نے، فرمایا جدوں اللہ دے نال اے میری ملاقات ہوئی ہے، اللہ رب العالمین نے مینوں ایک تحفہ عطا